غنیا، توں اپنی سائیکل عبدالرحمان نوں دے چھڈ تے ایتھے دیوار تے فیر بیٹھا رہویں، ٹھیک ہے؟ نہیں، آہندا پیا امی جان نہیں ہو۔ ہاں جی، آپاں دی دیوار تے جھوٹے لیندا پیا گا تے سائیکل ہی آدی اپنے کول رکھدا ہے۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کر دیاں گے شروع۔ السلام علیکم تمام میرے بہناں بھائیاں نوں، اللہ تہانوں خوش رکھے، آباد رکھے، رب دی ذات پاک تہانوں سکون دیوے۔ جیہڑیاں میریاں دھیاں بہناں کول اولاد نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دیوے تے رب دی ذات پاک نے سکون دینے۔ تے جیہڑے بہناں بھائی سانوں ویہندے پئے نا، اوہ سپورٹ ساڈی کرن، ساڈے حالات وی نا تھوڑے جیہے بدلی جاسن۔ بہناں بھائیاں دے ویکھن نال یا سپورٹ کرن نال اللہ دی ذات پاک بہناں بھائیاں دی تندرستی دیوے۔ تے شاہین ہوری انہاں نوں میں ناشتہ کرایا تے اوہ ہن مکئی لاون وگ گئے۔ عثمان وی، شاہین وی، صائمہ وی۔ میں ہن پچھلے برتن پئے نے، ایہہ دھو کے رکھ لینی آں۔ جیہڑا دوآ کم رہندا اوہ وی سارا میں کر کے رکھ لینی آں۔ اوہ خورے کیہڑے ٹائم آسن، کیہڑے ٹائم نہیں آسن۔ اور امی جان ہن صفائی کردی پئی ہیگی تے غنی سکوٹر دے اُتے بیٹھا ہویا ہیگا، دیوار نوں سکوٹر بنائی بیٹھا ہیگا۔ ہاں غنی۔ میں بھانڈے رکھ آئی ہاں تے میں آکھیا سوا کڈھ کے نا میں کچن دی صفائی کر لینی ہے تے مڑ غنی سکوٹر چلائی کھڑا۔ ہاں جی، اک تے سائیکل ہی آئی کہ موٹر سائیکل ہن لینا ہیگا۔ عبدالرحمان ہی ایتھے بندہ، اوہ میں نہیں پر نانکیاں دے۔ ہاں جی، عبدالرحمان کول سائیکل ہی نہیں ہیگی، غنی کول ہے، اینوں ابو نے ایندے لا دتی ہیگی۔ تے فیر ہی ساڈیاں دیواراں جنہاں اوہ وی سکوٹر بنائی کھلا ہیگا دیواراں نوں ہی۔ عبدالرحمان ہی اسے طرح ایتھے کھیلدا ہیگا دیواراں تے۔ غنیا، توں اپنی سائیکل عبدالرحمان نوں دے چھڈ تے ایتھے دیوار تے فیر بیٹھا رہویں، ٹھیک ہے؟ نہیں، آہندا پیا امی جان نہیں ہو۔ ہاں جی، آپاں دی دیوار تے جھوٹے لیندا پیا گا تے سائیکل ہی آدی اپنے کول رکھدا ہیگا۔ ہاں جی۔ اور امی جان ہن برتن دھو رہی ہیگی۔ ہاں جی، میں نا صفائی ساری کر لئی ہے تے ہن میں برتن دھو کے رکھ لینی ہے تے بارش آئی ہے تے جیہڑے ٹوکری والے بھانڈے ہن، اوہ وی رات نوں سارے گل گئے، تے میں دھو لے، میں کہ چلو سارا ہی چلو جیہڑا کچن دا صاف کر۔ ہاں جی۔ تھوڑا پانی کڈھ کے سارا باہر سٹ لینی ہے، تے کپڑے وی دھوون والے اج۔ تے ہے نا ٹیوب ویل we بند ہے جی، بارش دا موسم ہے، تریے چوتھے دن دا موسم خراب جیہا ہے۔ ہاں جی۔ ٹیوب ویل چلیندے نہیں تے کپڑے اپنے سارے پئے دھوون والے۔ ہاں جی، شادی والے سارے دھوون والے ہی پئے گے۔ تے پیا دا میرے اُتے ہی، امی کراں دا کوئی نہیں، اوہ آہندا مینوں امی ایتھے ہی دھو کے دے دے، میں نہیں ایتھے پُت پانی تے باہر اگلا نہیں نکلدا میرے کول۔ ہاں جی۔ ایہہ پچھلا میں پانی کڈھ کے کیویں میں کپڑے دھوواں؟ آہ ٹوکری میں رکھ لینی ہے تے اپنے بھانڈے میں مڑ چا لینی ہے۔ ماشاءاللہ، بالکل امی جان نے نیٹ کلین صفائی کر دتی ہے جی۔ اور امی جان ہن کھڈے والا پانی باہر نکالدی پئی ہے جی۔ ہاں جی، آہ پانی میں کھڈے آ باہر کڈھ کے سٹ لینی ہے تے مڑ جیہڑے دو تن تہاڈے سوٹ ہن، اوہ دھو لینی ہے۔ ٹیوب ویل تے چلے نہیں ہے، تے تہاڈے پاون دا ہی کوئی نہیں ہے سوٹ۔ ہاں جی۔ اس دے وی اوہ لا چھڈیا بھئی میلے ہو گئے کپڑے تے ایہہ دوویں میں آکھیا ٹیوب ویل چلسن تے دھو لے، اوہ چلے کے نہیں تے ہن تہاڈے تے پاون دے کوئی نہیں، میں آکھیا چلے تے اک دھو لئیے۔ آہ میں کھڈے دی صفائی ساری کر لینی ہے تے مڑ نا میں کپڑے دھون لگی ہاں۔ پانی امی جان نے سارا باہر ڈول دتا ہیگا، کوئی تھوڑا بہتا پیا ہیگا اک بالٹی، اوہ امی جان فیر باہر ڈول دیندی ہے۔ سارا کڈھ سٹ لینی، میں آکھیا سارا میں کھڈے دی صفائی کر لینی، بروش مار کے ستھرا کر کے دھو لینی۔ تے ایہہ سارا میلا کپڑے چ خراب ہو جاسے میلے کھڈے۔ اور امی جان ہن کپڑے دھو رہی ہیگی۔ ہاں جی، میں آکھیا میں دھو کے رکھ لینی آں کپڑے۔ کچھ رہ گئے، دو سوٹ تاں میں دھوتی کھڑی آں، کچھ سن تاں ہے نا، اوہ کچھ نا۔ ہاں جی۔ اوہناں نوں میں صابن مار کے اوہناں نوں رکھ لینی آں۔ اوہ چٹے کپڑے نیں، اوہ تھوڑے جیہے اوکھے دھوپنے۔ تے آہ جیہڑے ہن، ایہہ تاں سوکھے سوکھے دھوپے نیں، ایہناں نوں سرف تے گج لا کے نا، تساں شادی تے کیتے آ تھوڑا تھوڑا تیل۔ ہاں جی۔ تے اس ویلے نا ایہہ تھوڑے جیہڑے نیں سرف رکھے ہوئے صاف ہو گئے۔ چل ہک ہک سوٹ اتے پا ہی لیسوں۔ ہاں جی۔ آئی ہک ہک امی جان، اتنے زیادہ ہے ہی نہیں۔ ہاں جی، محمد عثمان دے دو ہین گے تے میرے صرف دو ہی ہین گے۔ ہک آ ہے گا پرانا، اگلے سال دا ہے گا تے ہک جیہڑا اتے پایا ہویا ہے گا۔ ہاں جی۔ عثمان دا جیہڑا ہے نا چٹا سوٹ، اوندا بڑا خراب ہویا ہویا۔ اوندے نال میں کہی وی لیندا رہیا۔ ہاں جی۔ اوہ سارا اوہ سانوں کنجو گول کر سٹیا۔ اور امی جان ہن دوسرے کپڑے دھو رہی ہے۔ اگلے سکنے دھو کے ڈھک لئے تے ہن آہ سکنے آ دھوندی پئی آں کپڑے۔ ایہہ سارے لانگ جیہے لگے ہون تے ایہناں چٹیاں وی کوئی نہ نکلنا۔ ہاں جی۔ تے امی جان، کیہڑا شاہد علی ہوراں نے مینوں سوٹ نواں لا تے دتا، اوہ وی دھوویں چا؟ اوہ پت نہیں دھوتا، ایہہ سارا نا کھاڈا خراب جیہا، ٹیوب تے چلیا نا، تے اوتھے پت دھوتا، ایہہ تے سن بالکل تھوڑا پانی میں کوئی نہیں باہر نکلے۔ ہاں جی۔ تے اور غنی تیار ہویا پھردا ہے گا۔ ہاں غنی، تیار ہو گیا؟ ایہدی امی نے ایہنوں تیار کیتا ہے گا۔ ہن سائیکل ہی آ دی تے جھوٹے لا رہیا ہے گا۔ ہن فیر دیوار تے نہ چڑھیں، دیوار تے نہ چڑھیں، فیر گل جاسیں، فیر گل جاسیں، دیوار تے نہیں چڑھنا، ٹھیک ہے؟ ہاں۔ اور امی جان وچوں گند بوٹ اکٹھا کردی پئی ہے گی تے میں ساری مٹی اکو جیہی کردا پیا ہاں گا، کیونکہ بارشاں دا موسم ہے گا تے ایڈوں ایرے دے نال مٹی میں ساری لگا دتی ہے گی تے باقی اوہناں سارے ایریاں دے نال لگاندا ہاں گا، کیونکہ بارشاں دا پانی پوندا رہسی تے فیر دیواراں گر نہ جان۔ ہاں جی پت۔ باقی آ صحن والا سارا اکو جیہا۔ ایہہ پانی سارا نا، ایہہ سارا نیواں پانی ہے تے آ گیا تے کندھاں جیہڑیاں نیں بالکل ہیٹھاں آ جاندیاں۔ ہاں جی۔ ایہناں کندھاں دے نال نال مٹی لا کے نا، تے آپاں تاں لمبیندیاں تے کوئی کرنے ہاں، ہمت آپ والی مرینے آ لیب تے باقی چھت وی جتنا جی نہ پوے نا، اتنا تاں وی اک ادھا۔ ہاں جی، لمبن والا امی جان زیادہ کم اچھا ہے گا۔ پہلے آپاں ایہدی لپائی کر لینے آں، چھت دی اجے گنجائش نہیں ہے۔ ہاں جی۔ کیونکہ دیواراں گر جانیاں ہن گیاں، پہلے ایتھے گارا وغیرہ بناندے آں گے تے ایہدی ساری دی کمرے دی لپائی کردے آں گے تے اس توں بعد چھت پا لئی۔ ہاں جی، ایہدے چ کوئی بہت تھوڑا جیہا کدوں لا کے گھٹ لینے آں، کوئی تھوڑا جیہا کدوں گوہا چا کے سٹ لینے آں، اوہدے نال تھوڑا جیہا گوہے نال نا پکی مٹی ہو جاندی ہے۔ تے ایہنوں لیب لینے آں، لیب تے اللہ سوہنے جس گنجائش دتی، اس طرح آپاں چھت وی پا لیساں۔ تے مڑ آ نا جس چھت پاونی ہے، اس دا اپنا حساب ایتھے آ دے چلن دا، ورتارے دا، اس بننا مڑ ایویں تے پت آپاں آ نہیں نا سکنے۔ ہاں جی امی جی۔ تے اوتھے وی بالکل آپاں نوں تنگی چلدی ہے، صرف تے دو تے کمرے ہے۔ ہاں جی۔ اخیر وی پت آپاں بناونی تاں ہے وی، آپاں عمران کیاں نوں وی ناراض پت نہیں کرنا ہے۔ اج نا زمانہ ایسا ہے جی، اج نا نوہاں سسو دی وی نہیں بندی ہے۔ بالکل امی جی۔ تے حال آپاں دے چنگے سوہنے ڈنگ ٹپ گئے تے رب دی ذات پاک نے ہور وی چنگے ٹپاوے۔ میں ایویں کر لاں، میں ناراض نوہ نوں کرنی آ، اوہ رس کے پیکیاں تے وگ جاندی، ہن میں کی کرنا؟ اخیر وی آپاں عثمان دی وی پاونی ہے جاگہ، شان علی پت تیری وی پاونی ہے۔ ہاں جی۔ اوہناں دوواں کمریاں وچ اپنا گزارا ہوندا وی نہیں۔ اللہ سوہنا گنجائش دے تے آپاں نے ایتھے پا لئی تاں ایہہ جیہڑا نا اپنا مالک، ایہہ آپاں نا تسی پت جمے ہوئے وی نہ، جدوں دی اسی ایہہ زمین ناں دی گردن لگے آں۔ ماشاءاللہ بڑے اچھے ہن، بڑے اچھے ہن، ہیں پیر سید دی ذات ہے۔ ہاں جی۔ تے بالکل اچھے ہن، اوہناں سانوں اٹھایا نہیں، سانوں لایا نہیں، ساڈے کولوں اوہناں زمین نہیں لئی۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے صحن دی ساری سیٹنگ کر لئی ہیگی، تے بس ہن رستے والی سیٹنگ کردے پئے ہاں گے۔ ایدھر سارا گزرن ساڈا ایدھر بنیا راہسی گھر نوں۔ ایہہ توں ساری مٹی بھائی ہوراں نے چک لئی ہیگی۔ ہن سانوں کافی سارا وقت بنیا کھڑا ہے، تے انہاں ساری چوائی دینی پینی ہے۔ ہاں جی، اتنا تاں ہی ہوندی نا، اس طرح دی تے اتنا صحن سارا چھٹا ہویا ہوندا۔ ہاں جی۔ ایڈوں مٹی چمدی تے آپاں نوں اتنا وقت نہیں پوندا۔ اوتھوں تک لگیندا ہی نہیں، جے ہن بارش پے جائے تے پہلے جیہڑی کندھ وی اس توڑے دے نال لگ کے ایہہ وی ڈگ پوسی۔ ایندے سٹے نے کئی نہ، میں چا کے سٹنی ہے بچہ۔ پکی کردے ہاں کہ اُتے لتاڑ لتاڑ تے۔ ہاں جی۔ اتنی اک سڑک بڑی ہیگی امی جان۔ ایہہ بڑی ہے، اگے تے نہ رکھ، ائیں لگیندا تے کھندا وی نہیں آ۔ اور ماشاءاللہ تے ہن چیک کرو کم کیسا ہویا کھلا ہیگا۔ ساریاں دیواراں نوں مٹی لگا دتی ہیگی، کیونکہ بارشاں دا موسم ہیگا، دیواراں نوں پانی نہ پے جائے۔ تے اور ماشاءاللہ رستہ ہی آپاں دا بالکل تیار ہو گیا۔ ماشاءاللہ بڑا زبردست رستہ ہی تیار ہو گیا، اتنا کافی ہیگا۔ تے باقی ماشاءاللہ کمرے دی ساری سیٹنگ وغیرہ ہوئی پئی ہیگی۔ امی جان کچھ سیٹنگ کردی پئی ہیگی، چل تے تہاڈے بھین بھائی شیئر کردے آں گے۔ ماشاءاللہ ہن تاں بالکل کھلا رستہ بن گیا ہے اور صحن دی ساری سیٹنگ ہوئی پئی ہیگی۔ ماشاءاللہ بہت اچھا صحن بن گیا۔ اور امی جان کمرے دے اندروں سیٹنگ وغیرہ کردی پئی ہیگی۔ ایہہ نا پوترا جیہڑا نا نال نال بھیناں بھائیاں دکھاندی پئی آں جو جیہڑی نا مٹی دے نال نال دیندی پئی آں جو بارش وسے تاں ایہہ پانی نہ کداں ڈگ نہ۔ ہاں جی۔ تے امی جان کل فیر تربوزاں دا کی بنیا؟ ابو جان گیا مالک کلے؟ اوہ نا پوترا اس آکھیا چلو خیر صلا، اوہ جانے نقصان ہو گیا تاں تسی کول کے نہیں آ، تے اوہ جانے چلو ہو وی گیا تاں مڑ اگاں آپدا خیال کر لیا۔ ہاں جی۔ جانے اوہ پت 20-25 سال کے تے ہی بندا۔ ہاں جی۔ آپاں انہاں دی واہی کردا تیرا ابو۔ ہاں جی۔ تے ماشاءاللہ اللہ سکون دے تے سکھ دے اس تے رب دی ذات، بڑا اچھا بندہ ہے، بڑا اچھا بندہ، تے رب دی زندگی ہوندی کرے۔ ہاں جی۔ اوہدے بچیاں دی وی زندگی کرے۔ ہاں جی، تقریباً جنا 25-30 سال ہو گئے نے اسی اوہدی زمین بیجدے پئے آں گے، تے اج تائیں سانوں اس اولامہ اک ہی نہیں دتا ہیگا۔ باقی آ پہلی واری ایہہ نقصان ہویا آ گیا۔ پت آپاں وی نہیں نا اولامہ لیا، اوندا کم بہت سوہنا سنوار کے رکھنا نا، انج رکھنا جویں بھئی آپدا کم ہوندا۔ ہاں جی۔ اوہ وی ایہی سمجھ تے جاندا بھئی جویں میں تاں بھاویں 10 دن آواں، مینوں فکر نہیں ہے، میرا کم۔ بالکل امی جان۔ ہاں جی۔ آپاں ہاسے نہیں کوئی گھاہ بوٹ والے پئے یا کوئی آ جیہڑے اونج پھیریاں پھوریاں والے لگے بندے۔ ہاں جی۔ اوہ پٹ کے لا کے وگ گئے، اوہ پتہ کسے نوں وی نہیں لگا۔ ہاں جی، باقی مالک جی بہت بہت اچھا ہیگا، کیونکہ اوہنے کمرہ ہی سانوں تیار کر تے دتا ہیگا۔ بس چھت ہو سکی تسی خود تیار کر لویا تے اور ایتھے دیوار ہی تیار کرنی ہیگی۔ اللہ تعالیٰ گنجائش دیندا تے چھت ہی تیار کردے آں گے تے اور اُتے دوسرا ایہدے لئی دیوار ہی بناندے آں گے۔ تے باقی مالک آکھیا تسی پکی جگہ پاؤ تے پکی جگہ ہی پا سکدے ہیگے نے۔ تے آ صرف کچا ہی مکان، مالک آکھیا تسی پا لوے تے چلو تسی تھوڑی بہتی رہائش کر لویا تے بعد تسی آپدی پکی جگہ پا لویا۔ ہاں جی۔ اوہ تاں آکھ دتا، ماشاءاللہ سکون تہانوں سکھ دیوے، میں تہاڈے کول زمین نہیں لیندا۔ ہاں جی۔ جدوں تہاڈے کول بندے جاون پیسے، اداں تسی دے دیو۔ جیہڑے 10 مرلے 5 جتنے کو تساں ولنے نوں ول سکدے۔ ہاں جی۔ تے جدوں تہاڈے جویں جویں بن جان، اوویں اوویں تسی مینوں دے چھڈیا۔ تساں میرے نال چنگا کیتا، میں تہاڈے نال چنگا کیتا۔ بالکل امی جان۔ چنگا تے ایہہ وی ہے، آپاں ساری اوندا کم دھندا جتنا کو وی آ، سارا آپاں انہاں دا سنبھال لیندے۔ ہاں جی، گھر دا ہی کم وغیرہ کردے آں گے، کیونکہ دوسرا لکڑاں وغیرہ ٹکنیاں ہون تاں دی وجہ توں ابو جان چلا جاندا ہیگا، انہاں دی لکڑاں وغیرہ ٹک لیندا ہیگا۔ ایہو جے کوئی کام کاج ہووے نا، اودھر جا تے کر لیندا ہیگا۔ کوئی روٹیاں پکانیاں ہون، جیہڑا کم ہووے، انہاں دے مہمان آون، میں سارا کم انہاں دا کر لیندی۔ ہاں جی۔ تے انہاں آپاں نال پت کدی وی نہیں کیتی، تے رب دی ذات سکون سکھ دینے تے اللہ نال زندگی کرنے، تے آپاں نوں تاں انہاں بڑا احسان کیتا، بہت زیادہ احسان کیتا۔ بالکل۔ تے باقی تمام بھین بھائی نوں اج دا ساڈا ولاگ کیہو جیہا لگا، کمنٹ کر کے ضرور دسیا ہے، اور تمام بھین بھائی دے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کر لین، بہت مہربانی ہووے گی۔ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔